اے توحید بھی اللہ دی امانت، اے اکھاں بھی اللہ دی امانت، اے زبان بھی اللہ دی امانت، اے جسم بھی اللہ دی امانت، اے زندگی دا ہر حصہ ساڈے کول اللہ دی امانت، زندگی دا ہر سانس اللہ دی امانت، اولاد اللہ دی امانت، والدین اللہ دی امانت، بہناں تے بھائی اللہ دی امانت۔ اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الذین آمنوا لا تخونوا اللہ والرسول وتخونوا اماناتکم وانتم تعلمون۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، پچھلے خطبہ جمعۃ المبارک اندر تساں احباب دے سامنے اللہ دی خاص توفیق اور اللہ پاک دی رحمت دے نال نبی علیہ السلام بحیثیت امین اللہ تعالیٰ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی مبارک دے اندر امانت دی اہمیت اس حوالے نال چند گزارشات پیش کرن دی سعادت حاصل ہوئی کہ نبی علیہ السلام دی یہ خوبی کتنی عظیم خوبی ہے، کتنی پیاری خوبی ہے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی یہ صفت امانت کتنی بڑی عظیم صفت ہے، اس حوالے نال چند گزارشات پیش کرن دی سعادت حاصل ہوئی۔ لیکن بات مکمل نہ ہو سکی۔ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر اسے تسلسل نو آگے بڑھاندے ہوئے ہیں، جتھے پچھلی مرتبہ بات ختم ہوئی سی اتھو ہی میں اپنی بات دا آغاز کردہ کہ ساڈا جڑا رب ہے وہ رب امین ہے، امانت والا ہے، اور رب العالمین نے جڑا دین ساڈے واسطے بھیجیا ہے، جس ذریعے نالو دین آیا وہ ذریعہ بھی امین اور امانت والا ہے۔ نازل بہ الروح الامین، یعنی جس فرشتے دے ذریعے یہ دین آیا وہ فرشتہ امین ہون دی وجہ تو تمام فرشتیاں دا سردار ہے۔ یہ اتنی بڑی خوبی ہے، اگرچہ تمام فرشتے امین نے، کسی فرشتے دے اندر خیانت نہیں، اللہ دے تمام فرشتے امین نے، لیکن امانت دے اندر جڑی سب تو بڑی اعلیٰ صفت اور خوبی ہے وہ جناب جبریل دے اندر ہے، اس لئے جبریل امین کہیں گے۔ دیگر فرشتیاں دی بنسبت اس فرشتے اندر یہ خوبی بہت زیادہ پائی جاتی۔ پھر اللہ رب العالمین نے جینا سینیاں تے اپنا دین نازل فرمایا، وہ تمام سینے اور دل اللہ دی زمین تے سب تو زیادہ امین سن۔ جناب آدم علیہ السلام تو لے کے نبی محترم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تک جتنے بھی نبی آئے، جتنے بھی رسول آئے، سب دے سب نبی، سب دے سب رسول امین یعنی امانت والے بن کے آئے، دیانتدار بن کے آئے۔ کسے نبی دے اندر خیانت موجود نہیں سی،
خیانت تو پاک سن تمام انبیاء، تمام رسول، تمام نبی، تمام پیغمبر۔ اللہ پاک نے امین ہو کے، امین دے ذریعے، امین دلاں تے دین نازل فرما کے دین نو منن والے تمام لوگاں نو یہ ہوئی حکم ارشاد فرمایا، یا ایھا الذین آمنو، اے ایمان دا دعویٰ کرن والے ہو، اللہ بھی امین ہے، جیڑا فرشتہ دین لے کے آیا وہ فرشتہ بھی امانت دار ہے، جنہ دلاں تے جنہ سینیاں تے اے دین نازل ہویا وہ تمام رسول بھی امانت دار سن، امین سن، اور تواڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی امانت ایسی خوبی سی کہ جدی دشمن بھی گواہی دیندے سن، نبوت تو پہلے بھی آندے سن جا الصادق الامین، یہ سچا آ رہے ہے، سچائی دا سردار آ رہے ہے تے امانت دا تاجدار آ رہے ہے۔ ماں جی سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہ دے نال نکاح بھی نبوت تو پہلے ہویا تو اسے امانت دی بنیاد تے ہویا۔ ماں جی نے اپنے مال دا نگران بنایا نبی علیہ السلام نے، تو اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی اے امانت والی خوبی دیکھ اتنا نبی علیہ السلام دی یہ خوبی پسند آئی کہ ماں جی مالدار خاتون ہو کے نبی علیہ السلام دے نال خود نکاح کرن واسطے تیار ہوئی، اس خوبی نو دیکھ۔ بلکہ میں آج ایک کتاب دے اندر پڑھ رہا سا، کاش کہ میں تانوں سمجھا سکاں اور تانوں سمجھ آ جائے۔ نبی علیہ السلام دی اے عظیم خوبی، اس تو بڑی خوبی کیا ہو سکتی ہے کہ نبی علیہ السلام تے جو الزام لگے دشمنہ دی طرفوں، مخالفین دی طرفوں، منافقین دی طرفوں، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے ان الزامات دا ذکر قرآن اچ نازل کر کے قرآن دیاں آیتاں نبی پاک دے سینے تے نازل کیتیاں۔ تسی جان دے ہو بندہ اپنیاں خوبیاں دستا ہے تے اپنے تے لگے ہوئے الزام چھپاندا ہے، ہر بندہ او دی کوشش ہوندی ہے جیڑی او دے بارے لوگاں تعریف کیتی او تے دسے، تے جیڑے او دے تے لوگاں الزامات لگائے نے نا انہوں نے چھپا کے رکھ دے، او نہیں دستا۔ لیکن نبی پاک دی امانت علی خوبی دیکھو، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم تے جو الزام لوگاں لگائے اللہ نے ان الزامات دا ذکر قرآن اچ کیتا، نبی پاک نے اپنے تے لگے ہوئے الزامات ہی نہیں چھپائے، نبی پاک تلاوت کر کے اپنی امت دے لوگاں نو وہ الزامات بھی دستے رہے۔ کتنے بڑے عظیم نبی نے۔ امانت کیا ہے کہ لوگاں جو نبی پاک تے الزام اور بہت، کسی نے ساحر آکھیا، کسی نے مجنو آکھیا، کسی نے دیوانہ آکھیا، رب نے قرآن دے اندر انہاں دا ذکر کیتا۔ نبی پاک دی خوبی دیکھو، اللہ دے پیغمبر نے انہاں چیزاں نو چھپایا نہیں بلکہ اپنی امت دے سامنے واضح کیتیاں نے، قیامت تک یہ چیزاں تلاوت ہوندیاں رہن گیاں۔ یہ نبی پاک دی امانت دار ہون دی گواہی اور دلیل ہے۔ اس تو بڑا بھی کوئی امین ہوئے گا، اس تو بڑا بھی کوئی امانت دار ہوئے گا۔ تسی حدیث تے غور کرو، نبی علیہ السلام دا فرمان، آپ نے فرمایا لا نورث ما ترکنا صدقۃ، لا نورث ما ترکنا صدقۃ۔ نبی علیہ السلام نو اللہ پاک نے حاکم بنا کے بھیجا، نبی علیہ السلام نو اللہ پاک نے سردار بنا کے بھیجا، لیڈر بنا کے بھیجا۔ آپ اپنی وفات تو پہلے ارشاد فرما کے گئے ما ترکنا ما نورث ما ترکنا صدقۃ، لوگو میں جو چیز بھی اللہ دی زمین تے چھوڑ کے جاواں، میری پیسہ، میری دولت، میرا مال وراثت نہیں بنے گی، میری اولاد تے میری بیویاں اندر تقسیم نہیں ہوئے گا، صدقۃ یہ میری امت کا حصہ ہے، امت تے تقسیم ہوئے گا۔ یعنی ایسا لیڈر 1 روپیہ بھی خزانے چوں نہیں لے کے جا رہا، 1 روپیہ بھی، 1 درہم اور 1 دینار بھی، پوری امت دی قیادت نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کو، پوری امت دے حاکم تے فیصل بن کے آئے، اور اپنی وفات دے پہلے کیا ارشاد فرما رہے ہیں؟ وفات دے وقت آپ نے فرمایا لا نورث ما ترکنا صدقۃ، جیڑا کچھ بھی اللہ دی زمین تے سی چھوڑ کے جاواں گے 1 روپیہ بھی میری اولاد تے میری بیویاں تقسیم نہیں ہوئے گا، یہ سارے دا سارا مال میری امت دے واسطے صدقہ ہوئے گا۔ اس تو بڑی امانت اور دیانت کی کیا مثال ہو سکتی؟ اللہ پاک نے اپنے نبی نو
امین بنا کے بھیجا، امانتدار بنا کے بھیجا۔ نبی علیہ الصلوۃ والسلام ایک درہم و دینار بھی اپنی اولاد واسطے نہیں چھوڑ کے گئے، نہیں چھوڑ کے گئے۔ اس تو بڑی امانت دی کیا مثال ہو سکتی، اس تو بڑی دیانت دی کیا مثال ہو سکتی۔ لیکن اس تو 2 جمعے پہلے مسلسل 4 جمعے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم کی 2 خوبیاں تے تواڈے سامنے پیش کیتے ہیں۔ ایک خوبی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بشیر، ایک خوبی نذیر۔ نبی پاک بشیر بھی بن کے آئے، نذیر بھی بن کے۔ نبی علیہ السلام نے اپنی امت دے لوگاں نو بشارتاں دتیاں، اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی امت دے لوگاں نو نذیر بن کے ڈرایا، خبردار کیتا کہ لوگوں ایسے چیز دے اندر تہاڈا نقصان ہے۔ نبی علیہ السلام نذیر بن کے آئے، اپنی امت دے لوگاں نو خبردار کر کے گئے، آگاہ کر کے گئے، ڈرا کے گئے کہ اگر تسی خیانت کرو گے تہاڈا نقصان ہوئے گا۔ وہ کیا نقصان ہوئے گا؟ اور میں تہاڈے سامنے اللہ دا قرآن تلاوت کرنا، امانت دی اہمیت بیان کیتی، خیانت دا نقصان بیان کیتا، خیانت کرنے والے خائن بندے دا کیا نقصان ہوئے گا۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا۔ لوگو نبی علیہ السلام وہ اللہ دا قرآن اپنی امت دے لوگاں نو تلاوت کر کے سنا گئے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم رب دا پیغام اپنی امت دے لوگاں تک پہنچا گئے۔ وہ کیا پیغام ہے؟ نبی علیہ السلام سے اللہ نے قرآن نازل فرمایا، ان اللہ لا يحب الخائنین۔ لوگوں یاد رکھیا جے کسے موقع دے ہوتے کوئی ذمہ داری چانو ملے، یا کوئی بندہ تواڈے کول اپنے پیسے رکھ کے جائے، یا کوئی بندہ تانوں اپنے راز دے، یا تانوں کوئی بندہ اپنا سانجی بناوے، اپنا مشترک بناوے، اپنا پارٹنر بناوے، اپنا حصے دار بناوے، کسے بھی موقع دے اندر، کسے بھی معاملے دے اندر، کسے دے پیسے دی بات ہوئے، کسے دی عزت دی بات ہوئے، کسے دے مال دی بات ہوئے، کسے بھی موقع دے اتے خیانت نہ کریا جے، کیونکہ خیانت کرن والے بندے دے نال اللہ محبت نہیں کردا، خیانت کرن والے بندے دے نال اللہ پیار نہیں کردا، خیانت کرن والا بندہ خائن بندہ اللہ پاک نو پسند نہیں ہے۔ اللہ دے قرآن دا دوسرا مقام لوگو اللہ فرماتا ہے، ان اللہ لا يحب كل خوان فخور۔ لوگو ہر فخر کرن والا بندہ تے ہر خیانت کرن والا بندہ اللہ پاک نو پسند نہیں۔ اللہ پاک ایسے بندے دے نال محبت نہیں کردا، اللہ ایسے بندے نال پیار نہیں کردا۔ اللہ دے قرآن دا تیسرا مقام نبی علیہ السلام اپنی امت دے لوگاں تک پیغام چھوڑ کے گئے، رب دا قرآن سنا کے گئے، وَأَنَّ اللَّهَ لَا يَهْدِي كَيْدَ الْخَائِنِينَ۔ اے لوگوں یاد رکھیا جے متا تسی خیانت کر کے اے سمجھو کہ اسی کامیاب ہو جاواں گے، متا خیانت کر کے تسی اے سمجھو کہ اے پیسہ اساں رکھ لے ہن اسی عزت دار بن جاواں گے، یا کسی دی عزت لٹ کے او دی عزت خراب کر کے تسی اے سمجھو کہ اسی کامیاب ہو گئے ہاں، اے دی عزت خراب ہو گئی ہے، ساڈی عزت محفوظ رہے گی۔ اللہ دا قرآن اعلان کر رہے لوگوں، وَأَنَّ اللَّهَ لَا يَهْدِي كَيْدَ الْخَائِنِينَ۔ اللہ پاک کبھی بھی خیانت کرنے والے بندے دے معاملے نو توڑ پہنچانی نہیں دینا۔ اللہ پاک کبھی بھی خیانت کرنے والے بندے نو کامیابی دی سیڑھی تے چڑھانی نہیں دینا۔ اللہ پاک کبھی بھی خیانت کرنے والے بندے دے مقدر وچ عزت لکھدا ہی نہیں ہے۔ اللہ پاک خیانت کرنے والے بندے نو کسے موڑ تے کامیاب نہیں ہون دینا، اللہ ذلیل کر دینا، اللہ رسوا
کر دیندا ہے, اللہ تباہ کر دیندا ہے, اللہ برباد کر دیندا ہے. میں نہیں کہہ رہا لوگوں, اللہ پاک نے قرآن کریم کے اندر ذکر فرمایا اگر خیانت کرنے والا نبی دا گھرانہ ہی کیوں نہ ہوئے, نبوت دی بیوی ہی کیوں نہ ہوئے, جے وہ بھی خیانت کرے اللہ پاک دی خیانت نو کدے بھی کامیاب نہیں ہون دیندا, اللہ ذلیل کر دیندا ہے, اللہ رسوا کر دیندا ہے, اللہ تباہ کر دیندا ہے, اللہ برباد کر دیندا ہے. اللہ دا قرآن ہے چوتھا مقام لوگو, اللہ پاک نے واضح طور تے اعلان فرمایا, اللہ فرماندا ہے ضرب اللہ مثل الذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط. اللہ مثال پیش کر رہے ہیں کافراں دے وچوں, مثال پیش کر رہے ہیں اللہ پاک نوح علیہ السلام دی بیوی دی اور جناب لوط علیہ السلام دی بیوی دی. نوح علیہ السلام اللہ دے نبی, جناب لوط علیہ السلام اللہ دے نبی, انہاں دیاں بیویاں دوویں ایک کافر سن, اسلام انہاں دا کلمہ نہیں پڑھیا, اپنے گھر والیاں دا ایمان نہیں لیاندا, تے اللہ فرماندا ہے اساں انہاں نوں ذلیل کیتا, اساں انہاں نوں رسوا کیتا, اساں انہاں نوں تباہ کیتا. آخر دی وجہ کیا سی؟ اللہ فرماندا ہے فخانتاہما, انہاں دی تباہی تے بربادی دی وجہ سی اے دوویں عورتاں اپنے خاونداں دیاں اپنے نبیاں دیاں خیانتاں کردیاں ہوندیاں سن. جناب نوح علیہ السلام اپنے گھر دے اندر جو بھی بات کردے ہوندے سن, اے عورت جناب نوح علیہ السلام دیاں باتاں اپنے گھر والیاں تک پہنچاندی سی, جا کے دوسرے لوگاں نوں دسدی سی کہ نوح دی اے ترتیب تے اے پلان ہے. جناب لوط علیہ السلام جیڑی بھی کوشش تے محنت کردے سن, اے عورت جا کے جناب لوط علیہ السلام دے راز لوگاں دے سامنے پیش کرتی سی, خیانت کرتی سی. اگرچہ دوویں عورتاں نبیاں دیاں گھر والیاں سن, اگرچہ دوویں عورتاں نبوت دے گھرانے دے اندر رہندیاں سن, لیکن اللہ پاک نے انہاں نوں ذلیل کیتا, اللہ پاک نے انہاں نوں رسوا کیتا, اللہ پاک نے انہاں نوں تباہ کیتا. انہاں دی تباہی تے ذلت تے رسوائی دی وجہ کیا سی؟ ایک ہی وجہ سی لوگ فخانتاہما, اے دوویں عورتاں خیانت کردیاں سن اور خیانت کرنے والے بندیاں نوں اللہ پسند نہیں کردا. اے عورتاں اللہ دے نبیاں دی خیانت کردیاں ہوندیاں سن اور ایسیاں خواتین نوں اللہ پاک پسند نہیں کردا, ایسے مرداں نوں ہی اللہ پاک پسند نہیں کردا. ایتھے رک کے میرے جمعے دے اندر خواتین ماواں بہناں تشریف لے کے آئیاں نے, میں انہاں تک پیغام پہنچاواں گا. اے خاوند تے بیوی ایک دوسرے دا پردہ ہوندے نے, اپنے خاوند دے رازاں نوں کسے اور دے سامنے بیان نہ کریا کرو, اپنے خاوند دیاں چھپیاں ہوئیاں باتاں نوں لوگاں دے سامنے بیان نہ کریا کرو, اپنے گھر والیاں دے سامنے بیان نہ کرو. کئی خواتین دی عادت ہوندی ہے مرد دے بارے پوری پنڈ ہر ویلے سر تے چکی پھردے رہن, انج کردا ہے انج کردا ہے انج کردا ہے, شکوے شکایتاں عادت ہوندی ہے. اور ایتھے صرف خواتین دی عادت نہیں ہوندی, کئی مرد حضرات بھی ماشاءاللہ اس معاملے وچ خواتین تو بھی اگے ہوندے, جتھے بہن کے اپنی بیوی دا گلا شکوا, جس جگہ تے بہن کے اپنی بیوی دیاں کمزوریاں لوگاں دے سامنے بیان کرنیاں, لوگاں دے سامنے. سنو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی صحیح حدیث لوگو, آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا قیامت والے دن بندیاں دے وچوں, انساناں دے وچوں, مرداں دے وچوں سب تو زیادہ گندا تے بدترین انسان ہوئے گا رب دے نزدیک, جڑے بندے نو اللہ پاک نے او دی بیوی بطور امانت دتی سی. ایک باپ نے اپنی بیٹی اے دے ول امانت بنا کے توری, اے بدبخت رات دے معاملات تے اپنی بیوی دے راز دے معاملات لوگاں دے سامنے دن چڑھیاں بیان کردا سی. میری بیوی اس طرح, میری بیوی اس طرح, میری بیوی اس طرح. آپ نے فرمایا کائنات دا بدترین انسان ہوئے گا رب دی عدالت وچ بندہ. اے امانت والے معاملے نے, انہاں امانتاں دے اندر خیانت نہیں کرنی. بیوی خاوند واسطے پردہ ہے, خاوند بیوی واسطے پردہ ہے. میرے کہنے دا مقصد یہ قطن نہیں کہ بیوی دی اگر کوئی کمزوری ہے تے اصلاح واسطے تسی کہہ نہیں سکدے. بیوی دی اگر کوئی کمزوری ہے پہلے انہوں خود سمجھاؤ, نہیں سمجھتی پھر قرآن کریم دا حکم ہے تھوڑا جا علیحدگی اختیار کرو, سائڈ تے ہو جاؤ, موڈ بنا لو, ناراض ہو جاؤ. پھر بھی اگر نہیں سمجھتی پھر تھوڑا جا غصہ وکھا دو,
پھر بھی نہیں سمجھتی، تواڈے کول اختیار ہے، او دے والدین نال بات کرو، والدین نال بات کر کے انہوں طلاق دے سکتے ہو، کوئی مسئلہ نہیں، لیکن او دے پرسنل معاملات، او دی زندگی دے نجی معاملات، او دی زندگی دیاں کمزوریاں اپنے یاران دوستان دسنا، اپنے دوست احباب کے سامنے بیان کرنا ایک گندی تے بری ترین عادت ہے۔ قیامت والے دن سب تو حقیر تے گندا تے بدترین انسان ہوئے گا جڑی اپنی بیوی دے راز تے اپنی بیوی دے پرسنل معاملات جڑے خاوند تے بیوی دے درمیان تعلقات ہوندے نے لوگوں دے سامنے بیان کرتا ہے، ایک گندا ترین انسان ہے۔ اور اسی طرح خواتین بھی یاد رکھن، خاوند شدہ مزدوری تے گیا انہیں رکھیا فون کان تے، ابے نو سارے حال دیتے، ابے نو آکے ہلے تینوں کچھ گلان دسنا لیا نہیں، اماں دے کان تے فون رکھ، اماں نو کچھ دسنیاں نہیں، اماں نو دسنیاں نے ساریاں گلان، تینوں ساریاں نہیں نہ میں دس سکتی کی میرے نال ہوندی پئی ہے تے کی گزردی پئی ہے۔ میں گزارش کرانگا اے بڑے پردہ داری دے معاملات نے، ضروری نہیں کہ کسی اور دی خیانت کرنا حرام ہے، کسی اور دی خیانت کرنا تباہی دا سبب بن سکتا ہے۔ خاوند بیوی دی خیانت کرے، بیوی اپنے خاوند دی خیانت کرے، یہ بھی تباہی تے بربادی دا سبب ہے۔ اللہ پاک نے واضح قرآن دے اندر فرمایا ان اللہ لا يحب الخائنین، اللہ خیانت کرنے والے انہوں کدے بھی پسند نہیں کرتا، اللہ انہوں نال کدی بھی محبت نہیں کرتا۔ اور نبی علیہ السلام دی حدیث سنا لوگو، اللہ تعالیٰ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، ایتھوں تک مسئلہ سمجھ آ گیا نا؟ آئندہ بعد اپنی بیوی دے راز دے معاملات بار شیئر نہیں کرنے انشاءاللہ۔ کوئی مسئلہ ہوئے بھی صحیح پرسنل تے ان سمجھا دو، تھوڑا جا اظہار ناراضگی کر لو، تھوڑا جا غصہ کر لو، آخری حد دے وے نہیں بھی حل ہوندا پیا معاملہ، کوئی قسم تے نہیں نہ چکی ساری زندگی کٹھے رہن نہیں تے چپ کر کے لیدگی کر لو، او دے والدین نال بات کر لو، لیکن پورے محلے چنو گندہ کرنے دی کیا؟ اور میں کی بات کراں، کتنیاں ایسیاں تسی نہیں دیکھ رہے، اے ویڈیوز بن کے بیوی اپنے خاوند تے کیس کیتا ہویا ہے، جدوں اے دی میری شادی سی میریاں ویڈیوز بناندا رہیا، ویڈیوز ہون لیک کردہ طلاق دین تو بعد ایک کل قیامت والے دن گندہ انسان ہوئے گا، ذلیل تے حقیر انسان ہوئے گا۔ یا کسی جگہ تے رشتہ ہونے لگے تو طلاق دے دیتی ہے جان چھٹ، اتھے تر کے جائے گا اے دے چاہے کمزوری سی دے چاہے کمزوری سی دے چاہے کمزوری اے دے پیو ماں انجے دا فلانا انجے دا، کیڑی ضرورت ہے تینوں اے گلہ کرنے دی؟ پوری نسل تے پورے خاندان نو گندہ کرنے دی کیڑی ضرورت ہے؟ تینوں آ کے پوچھے کسے؟ میرے عزیزوں اینا باتاں نو اسی بہت چھوٹا سمجھنے ہیں، اے خیانتاں نے کل قیامت والے دن اینا خیانتاں دے بارے پکڑے گی، رب پوچھے گا تے تسی یہ نہ سمجھو بھی ساڑھے بارے گل اے تو اڑے ساڑھے بارے گل ہو رہی۔ میں حدیث سنانا صحیح بخاری تے صحیح مسلم دی حوالے دا میں ذمہ دارا، صحیح بخاری اور صحیح مسلم دے تفسیر نالے حدیث موجود ہے۔ نبی علیہ السلام نے فرمایا لوگو منافق دیاں چار آتاں، منافق دیاں چار، ایک حدیث ایک تین نشانیاں بیان کی دیا گیا، لیکن دوسری حدیث دے اندر چار نشانیاں نبی پاک نے بیان کی تیاں لوگو، اذا حدث کذب، جس وقت بات کرے جھوٹی بات کر دے، اے بندہ منافق ہے، عادت چھڑ دے منافقت ختم۔ دوسرے نمبر تے وَإِذَا وَعَدَ فَأَخْلَفَ یا فَغَدَرَ بِالْفَاظ نے جڑا جڑا بندہ وعدہ کرے تے وعدے دی خلاف ورزی کرے یا وعدہ کرنے تو بعد دھوکا کرے وعدے دے اندر، ایسا بندہ بھی منافق ہے۔ اور تیسرے نمبر تے آپ نے فرمایا وَإِذَا خَاصَمَ فَجَرَ، جس وقت کسی دے نال کوئی جھگڑا ہو جائے، کوئی لڑائی ہو جائے، کوئی اختلاف ہو جائے، گالی تو علاوہ بولتا ہی نہیں، بیٹی دیاں گالاں، بہناں دیاں گالاں، نسل دے تانے، برادری دیاں گالاں، پورے خاندان نو گالاں، او دی اولاد نو گالاں، اس بندے نو گالاں کڑ دے۔ نبی پاک نے فرمایا ایسی صفت ایسی نشانی والا بندہ بھی منافق انسان ہے۔ چوتھے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا وَإِذَا اَتُمِنَ خَانَ وَإِذَا اَتُمِنَ خَانَ، نبی علیہ السلام نے فرمایا جس وقت کسی قسم دیئے بے کنو امانت رکھی جائے، میں پہلے شروع چارو کر چکا، امانت
دیاں تین قسماں نے عام طور پہ. پہلی قسم اللہ تے دے رسول دی دین والی امانت ساڈے کول موجود ہے. لوگوں اللہ دی توحید کی امانت سینوں میں ہے ہمارے, آسان نہیں ہے مٹانا نام و نشان ہمارا. اے توحید بھی اللہ دی امانت, اے اکھاں بھی اللہ دی امانت, اے زبان بھی اللہ دی امانت, اے جسم بھی اللہ دی امانت, اے زندگی دا ہر حصہ ساڈے کول اللہ دی امانت, زندگی دا ہر سانس اللہ دی امانت, اولاد اللہ دی امانت, والدین اللہ دی امانت, بہناں تے بھائی اللہ دی امانت. میں سوکھی جی تعریف تانوں دساں ایک جملے, ایسی چیز جے دے تسی عارضی مالک ہو نا, عارضی مالک ہو, اے اللہ دی امانت ہے. ہن کوئی ایسی چیز ہے جے تے تسی ہمیشہ دے مالک ہو, دسو. زندگی ساڈے کول عارضی ہے نا, اے اکھاں ساڈے کول عارضی نے, اے زبان ساڈے کول ایسی وہ ایسی چیز جس پر تم عارضی مالک ہو. عارضی وہ کیا ہے؟ وہ رب کی امانت ہے, وہ اللہ کی امانت ہے, یا بندیاں دی امانت کی ہے. بندیاں نے تانوں عارضی طور تے مالک بھی اے چیز میری رکھ لے تے میں او پاویں گل ہوے, او پاویں بات ہوے, او پاویں راز ہوے, او پاویں پیسہ ہوے, او پاویں کچھ بھی ہوے, جیڑی چیز دے تسی عارضی مالک ہو نا, کلی طور تے مالک نہیں, ہر وہ چیز تہاڈے کول کی ہے؟ امانت ہے. اور نبی علیہ السلام نے فرمایا منافق بندے دی چوتھی نشانی ہے جدوں دے کولوں امانت رکھی جائے, امانتاں وچ خیانت کر جائے, کسے نے راز دی گل کیتی ہے اگے دسی نا. پہلے تے میں گزارش کراں گا کوئی راز دی گل ہے نا تے اگے دسن والی نہیں, وہ کسی ہور نو دسو ہی نہ. اے جڑی گل ہے نا اگے دسی نا, تو اینو یار بنا کے تے اے دے بھی کئی یار نے, اے دے بھی کئی دوست نے, اینے اونوں دسنا ہے بھئی اگے دسی نا, او دے اگوں کئی دوست نے, اونے اگوں اونوں دسنا ہے اگے دسی نا. او بلکہ آندے نے اے جملہ بڑی کمال دی کسی نے بات لکھی کہ اے گل کرن نالوں نا کہ اگے دسی نا مسیح تے اعلان کروا دو. اگے دسی نا اے جملہ کہن تو پہلے نا مسیح تے جا کے اعلان کرا دو. اگے دسی نا والی تے گل ہی کوئی نہیں. لیکن کوئی بات ہوندی بھی ہے ایسی کہ جڑی کسے نو دسن تو بغیر گزارا ہی نہیں ہوندا. کسے دوست نو دسنی ہوندی ہے, کسے بھائی نو دسنی ہوندی ہے, یا والد نو دسنی ہوندی ہے, یا بیوی نو دسنی ہوندی ہے. تے اگر دسیے تے او بندہ امانت. اچھا کوئی بندہ تانوں امانت نہیں بھی کہندا. نبی علیہ السلام نے فرمایا ایک بندہ تانوں کوئی گل سنا رہا ہے تے گل سناوندیاں کدی سجے ویندا سی کھبے ویندا سی, کوئی آ نہ جائے, کوئی ہور نہ ویندا پیا ہو, یعنی وہ صرف تانوں سنانا چاہندا سی. آپ نے فرمایا اے بھی امانت ہے, اور اے دے اندر بھی خیانت کرنا منافقت ہے, اے دے اندر بھی خیانت کرنا تباہی اور بربادی ہے. آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا چوتھی نشانی منافق دیئے ہوئے وَإِذَا أَتُمِنَا فَخَانَا, جس وقت دے کول امانت رکھی جائے وہ امانت دے اندر خیانت کر لے, اے بندہ منافق ہے. حدیث دے اگلے جملے سنو لوگو, سمجھ آ جاندی ہے, واضح طور تے حدیث سمجھ آندی ہے. اے حدیث مسلماناں دے بارے ہے, اے حدیث تہاڈے میرے بارے ہے, تاکہ اسی انہاں چیزاں تو بچ جائیے. نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ جھوٹ بولے وہ منافق ہے, جیڑا بندہ وعدے دی خلاف ورزی کرے وہ منافق ہے, تے لڑائی دے وقت گالیاں دے وہ منافق ہے, تے چوتھے نمبر تے جیڑا بندہ امانت وچ خیانت کرے وہ منافق ہے. اگے نبی علیہ السلام نے فرمایا وَإِنْ صَامَ وَصَلَّى وَإِنْ عَزَامَ أَنَّهُ مُسْلِمٌ, اگر او بندہ نمازاں پڑھدا ہوئے یا روزے رکھدا ہوئے تے اپنے آپ نو مسلمان کہندا ہوئے, اپنے آپ نو مسلمان بھی کہندا ہے, نمازاں بھی پڑھدا ہے, روزے بھی رکھدا ہے, نیکیاں بھی کردا ہے, تے اے چار نشانیاں بھی موجود نے. آپ نے فرمایا جب تک انہاں تو جان نہیں چھڑائے گا اتنی دیر تک دی منافقت تو جان نہیں چھٹے گی. اگر اے چار نشانیاں موجود نے, بھاویں نمازاں پڑھے تے بھاویں روزے رکھے تے بھاویں اپنے آپ نو مسلمان تے مومن کھاوے, اے بندہ حقیقی معنی اندر مسلمان نہیں ہو سکدا, مومن نہیں ہو سکدا جب تک کہ بندہ خیانت تو باز نہیں ہوندا, جب تک کہ بندہ جھوٹ تو باز نہیں ہوندا, جب تک کہ بندہ وعدے دی پاسداری نہیں کردا, جب تک کہ بندہ گالیاں دین تو باز نہیں ہوندا. محترم سامعین کرام, اللہ پاک محبت نہیں کردا ایسے بندیاں نال جڑے خیانت کرن. منافقت دی نشانی ہوندے نے ایسے بندے جڑے بندے خیانت کرن. اللہ دے قرآن تے ذرا غور کرنا, نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے کول اللہ دے نبی دے کچھ صحابی ہے تے شکایت لے کے اللہ دے نبی اے فلانا جڑا ساڈا ہمسایہ ہے
جہاں نام بشیر بن توما ہے یا بشیر بن عزیرت ہے عریزت ہے، اللہ دے محبوب پیغمبر اس بشیر نے رات دے وقت ساڈا میدا چوری کر لیا ہے، یعنی اٹے دی دوسری قسم میدا انہیں ساڈا چوری کر لیا ہے، تے دوسرے نمبر تے اللہ دے نبی انہیں ساڈے گھر دے وچوں زیرہ بھی ساڈی چوری کر لئی ہے۔ اللہ دے پاک پیغمبر اس بندے کولوں بدلہ لے کے دیو۔ تے چور کئی واری سیانے بن جاندے نے، چور کئی واری سیانے ہمسائے دے مال چو خیانت جو کیتی کھڑا سی، ہمسائے دے مال چو چوری جو کیتی کھڑا سی، پتہ لگا نبی پاک کو شکایت پہنچی ہے، انہیں اپنی زیرہ چکی ہے، زیرہ چک کے یہودی دے گھر سٹ دیتی ہے، تے نبی پاک کو دوڑدا ہویا آ گیا۔ اللہ دے نبی اے جڑی میرے بارے گل کر رہے نے، میں چوری کوئی نہیں کیتی، میں انہاں دی زیرہ بھی چوری کوئی نہیں کیتی، میں انہاں دا میدا بھی چوری نہیں کیتا۔ جے تانوں یقین نہیں آندا تسی تلاشی کروا لو، جے زیرہ میرے گھر وچوں نکل آئی تے میں جرمانہ بھراں گا، میں سزا پاواں گا، جے کسے اور دے گھر وچوں نکل آئی تے پھر انہوں سزا دیا جے۔ نبی پاک نے جدوں تحقیق کروائی ہے لوگ زیرہ یہودی دے گھر وچوں نکلی ہے، نبی پاک دے سامنے یہودی بھی آیا بیٹھے، اے بشیر بن عزیرت بھی آیا بیٹھے، دیگر صحابہ بھی بیٹھے ہوئے نے۔ اللہ دے نبی ہن فیصلہ کرن لگے، سارے اپنی گل سنائی، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو انصار صحابہ کہنے لگے اللہ دے نبی سانو یہودی تے شک نہیں، سانو اس بندے تے شک ہے، ساڈا ہمسایا بھی ہے تے نے چوری بھی کیتی ہے، اللہ دے نبی ساڈے کولوں سانو اے دے کولوں بدلہ لے کے دیو۔ نبی علیہ السلام نے فرمایا تسی ایویں شک کیویں کر سکدے ہو، تواڈے کولوں دلیل ہی کوئی نہیں، او دے کولوں دلیل ہے کہ او دے گھر دی تلاشی لئی ہے، اوتھوں زیرہ نکلی کوئی نہیں، تے یہودی دے گھروں زیرہ نکلی ہے، اے دا مطلب ہے قصور یہودی دے، اے دا قصور نہیں ہے۔ سنو لوگو، نبی پاک فیصلہ کرن لگے، آسمان تو اللہ پاک نے اپنا قرآن نازل فرمایا، اللہ فرمانے اِنَّا أَنزَلْنَا إِلَيْكَ الْكِتَابَ بِالْحَقِّ لِتَحْكُمَ بَيْنَ النَّاسِ بِمَا أَرَاكَ اللَّهُ۔ اے میرے نبی یاد رکھیا جائے، اس بندے دے حق وچ فیصلہ نہ کریا جائے، تہاڈے تے اساں جڑا قرآن نازل کیتا اے اس لئی نازل کیتا، اساں تانوں جڑا حق وکھایا ہے اے اس لئی وکھایا ہے تاکہ تسی لوگاں دے درمیان حق دے فیصلے کرو۔ میرا نبی حقیقی میں نے اندر تسی اپنی جگہ تے حق دا فیصلہ کر رہے ہو، لیکن یہ فیصلہ حق والا نہیں، یہ فیصلہ سچا فیصلہ نہیں۔ میرے کولوں پوچھو، میں تہاڈے سامنے واضح کر رہا ہوں، ولا تکن للخائنین خصیما۔ اے میرے نبی جدی حمایت تسی کر رہے ہو، اے دے گھر وچوں زیرہ نہیں نکلی، میں رب گواہی دے رہا ہوں، زیرہ انہیں چوری کیتی ہے، بے ایمانے میں دو نمبری انہیں کیتی ہے، جان بوجھ کے نے یہودی دے گھر سٹ دیتی ہے۔ میرا پیغمبر یہودی دے خلاف فیصلہ نہ کرے، آج فیصلہ ایسے ظالم دے خلاف دیو۔ اس قرآن دی آیت وچوں کیا سمجھ آیا لوگو؟ کوئی بندہ خیانت کرے، کوئی بندہ دو نمبری کرے، کوئی بندہ دھوکا کرے، کوئی بندہ فراڈ کرے تے اے سمجھے میں اپنی چلاکی دی وجہ تو بچ جاواں گا، انج نہیں ہوئے گا لوگو۔ رب آسمان تو اے دے پردے ضرور فاش کرے گا، رب آسمان تو انو ذلیل تے رسوا ضرور کرے گا، رب کریم آسمان تو انو تباہ تے برباد ضرور کرے گا۔ رب تعالیٰ نے قرآن نازل کر کے اپنے نبی نو روک دیتا، میرا پیغمبر خیانت کرنے والا بندہ ہے، تسی یہ بھی حمایت کر رہے ہو، میں تانوں اس خائن دی کبھی بھی حمایت دی اجازت نہیں دوں۔ نبی پاک عالم الغیب تے نہیں سننا، نبی پاک نے پتہ ہی کوئی نہیں، جتھوں زیرہ نکلنی سی سزا تے انہوں ہی دینی سی نا۔ رب نے قرآن نازل کیتا، میرا نبی خیانت والا بندہ عزت کما جائے میں رب گوارا نہیں کرتا، خائن بندہ چھوٹ کے چل جائے، عزت کما کے چل جائے، میں رب گوارا نہیں کرتا، یہ ذلیل ہوئے گا۔ انہیں کیوں کیتی ہے چوری؟ انہیں کیوں کیتی ہے خیانت؟ ہمسائے دے مال چوں کیوں کیا؟ اور تانوں پتہ ہے سب تو گندا تے برا ترین انسان ہوئے جڑا ہمسائے دی عزت یا ہمسائے دا مال لوٹے۔ گندا ترین چور ہوئے جڑا ہمسائے دے نقصان کرے، ہمسائے دا مال لوٹے، ہمسائے دی چوری کرے۔ ہمسایہ دے حقوق نے اور انہاں چیزاں نو سمجھ عزیزو، میرے بزرگوں، میرے دوستوں، اسی کس معاملے خیانت کر رہے ہیں؟ نبی علیہ السلام دی حدیث سنو، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے صحابہ، ثلاثۃ
تین قسم دے بندے ایسے نے، تین قسم دے انسان ایسے نے. آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا آنا خصمہم یوم القیامتی، کل قیامت والے دن تین قسم دے بندیاں دا مدعی میں ہوواں گا. میں دعویٰ کراں گا، میں مدعی ہوواں گا، میرے سامنے وہ ملزم بن کے کھڑے ہون گے، میرے سامنے ملزم پڑھ کے کھڑے ہوں گے. میں رب دی عدالت مدعی ہوواں گا. میں دسو جیڑا مدعی اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم بن جان، جس دے مدعی جس دعوے نو اللہ دے پیغمبر رب دی عدالت پیش کرنا، وہ ملزم کیس جت پائے گا؟ کبھی نہیں جت پائے گا. وہ ملزم کامیاب ہوئے گا؟ نہیں. آپ نے فرمایا تین قسم دے ملزم ایسے نے، انہاں نو کٹہرے دے اندر میں رب دی عدالت لے کے آواں گا، میں انہاں دا مدعی ہوواں گا. کیڑے تین قسم دے ملزم؟ سنو. آپ نے فرمایا پہلا وہ بندہ جنہیں ساڈے نام تے وعدہ کیتا، ساڈے نام تے وعدہ کیتا تے پھر دھوکا دیتا. کی مطلب؟ داڑھی دے نام تے دھوکا، نمازاں دے نام تے دھوکا، متھے تے محراب کسی نے ویکھیا یار حاجی آدمی ہے، چنگا بندہ ہے، نیک سالے، انہیں اعتماد کیتا، انہیں ڈنڈی ماری ہے، انہیں دھوکا دیتا، دو نمبری کیتی. آپ نے فرمایا جنہیں ساڈے نام تے وعدہ خلافی کیتی، دھوکا دیتا، دو نمبری کیتی، کل قیامت والے دن اس کیس کا مدعی میں ہوواں گا. حاجیو اپنے حج دے پیچھے اپنے گناہاں نو چھپاؤ نا، باز آ جائے نا چیزاں تو. کوئی تہاڈی داڑھی تو ویکھ کے مولوی سمجھ کے، دین دا دائی سمجھ کے، قاری سمجھ کے کوئی تہاڈے تے اعتماد کرے تے تسی چھری پھیرو. یاد رکھیا جے ایسے بندے دے خلاف کل قیامت والے دن رب دی عدالت نبی پاک کیس دائر کریں گے. دین دے نام تے دھوکا، مسجد دے نام تے دھوکا، نبی پاک دے نام تے دھوکا، رب دے نام تے دھوکا. ایسے بندے دے خلاف قیامت والے دن نبی پاک پیش ہون گے. اور جے دے خلاف نبی پاک پیش ہو گئے، میں نو قسم چوا لو، میں منبر تے کھڑے ہو کے کہنا جے دی شکایت اللہ دے نبی لا دے، جے دے خلاف اللہ دے نبی پیش ہو جان، کائنات تک سب کچھ جھوٹ ہو سکتا ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے مقابلے چ بندہ کیس نہیں جت سکتا، نبی پاک دے مقابلے چ بندہ کامیاب نہیں ہو سکتا. سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث. آپ نے فرمایا پہلا وہ بندہ جڑے بندے نے انج اے دو نمبری کیتی نا، اے دے خلاف میں کیس کراں. دوسرا بندہ آپ نے فرمایا جڑا بندہ کسے آزاد انسان نو بیچے تے او دی قیمت وصول کے کھا جائے. دو قسماں ہو سکدیاں نے اج دے دور وچ. پہلی قسم رشوت لے کے ناجائز کسے تے کیس کروا دینا، ناجائز کسے دے کیس انہوں قید کروا دینا، پیسے کھا لینا، بھاویں وکیل ہوئے، بھاویں پولیس والا ہوئے، بھاویں جج ہوئے، بھاویں کوئی اور سیاسی رہنما ہوئے. جیڑا بندہ پیسے لے کے ناجائز کسے نو قید کروائے، آپ نے فرمایا قیامت والے دن ایسے بدبخت کے خلاف میں مدعی بناؤں گا. سوچو کتے میں تے نہیں آ رہا نبی پاک دے مقابلے دے اندر، رب دی عدالت پیش میں تے نہیں ہو رہا جھوٹے کیس کروا کے. دوسری قسم یہ ہو سکتی ہے کسے بندے نو اغوا کر کے ویچ دینا جا کے، چھوٹے بچیاں نو اغوا کرنا، چھوٹے بچیاں نو ہسپتالاں چوں چک لینا جا کے ویچ دینا، یا کسے نو کسے اور دھوکے دے نام تے بلا کے انہاں نو بیچ دینا. قیامت والے دن نبی علیہ السلام نے فرمایا اس کا مدعی بھی میں بناں گا، اے دے خلاف رب دی عدالت میں کیس دائر کراں گا. تیسرا بندہ اللہ تعالی دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا وَالرَّجُلُ اسْتَأْجَرَ أَجِيرًا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایسا بندہ جڑا بندہ کسی نو مزدوری پہ لے کے آیا، اجرت مقرر کی تھی، مزدوری مقرر کی تھی، میں تیرے کو لے کم کراواں گا تے ایدھی اے مزدوری دیاں گا، اس چیز دی اے مزدوری دیاں گا. نبی علیہ السلام نے فرمایا ایسا بندہ جڑا بندہ کسی نو مزدوری تے لے کے آوے، کم پورا کرا لوے تے مزدوری دین لگیا ڈنڈی مارے، تو انج نہیں کیتا، تو تے روٹی کھاندا رہیا سارا دن، تو تے پانی پیندا رہیا سارا دن، تو تے اے کردا رہیا کر، مزدوری کھا گیا، مزدور دی غریب دی مزدوری کھا گیا، کسے کل کام کروا لے او دے پیسے کھا گیا، او دا حق کھا گیا. رب کائنات دی عدالت دے اندر نبی پاک نے فرمایا میں اس بندے دے خلاف اللہ دی عدالت پیش ہو کے اے دے خلاف درخواست دائر کراں گا، اور جے دے خلاف نبی پاک درخواست دائر کر دن میں دسو کامیاب ہو سکتا ہے؟ ایسا خائن بندہ. آپ نے فرمایا مزدوری تے کھڑا کیتا ہے لیکن خیانت کیتی ہے دی مزدوری، دو نمبری کیتی ہے، کسے طریقے ڈنڈی مار کے کٹوتی کر لئی ہے، او دا حق کھا گئے. قیامت والے دن اس بندے دے خلاف اللہ دی عدالت میں پیش ہوں.
رب دی عدالت جن پوچھ ہوئے گی یہ خیانت کوئی چھوٹا جرم نہیں، یہ بہت بڑا جرم ہے۔ کسی دا حق کھا جانا، کسی دے پیسے کھا جانا، اپنی چلاکی اپنے آپ کو صحیح سمجھی پھردا میرا حق سی جی میں کیتا ہے، اے میرا حق سی جی میں کیتا ہے۔ کسی دا حق کھا جان والا بندہ رب دے کائنات دی عدالت دے اندر نبی علیہ السلام اس کے خلاف کیس دائر کریں گے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیوں دے امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اے حدیث سنا لوگو، بات مزید واضح ہو جاندی ہے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا القتل فی سبیل اللہ یکفر الذنوب کلہا، لوگو اللہ دے رستے دے اندر شہادت حاصل کرنا ایڈا وڈا رتبہ ہے، اتنا عظیم رتبہ ہے۔ جڑا جڑا بندہ اللہ دے رستے دے اندر شہید ہو جائے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا شہید اتنا خوش نصیب انسان ہے، یکفر الذنوب کلہا، اللہ پاک دی زندگی دے سارے گناہ معاف کر دیندے، اللہ دی زندگی دیاں ساریاں غلطیاں معاف کر دیندے، اللہ پاک دے سارے گناہ ختم کر دیندے الا الامانہ۔ جڑا بندہ کسی دی امانت کھا کے آیا، قیامت والے دن امانت خیانت کے شہید نے بھی کیتی ہوئے گی تے معاف نہیں ہوئے گا۔ حدیث پاک دے اندر آندے یعطل عبد، ایک بندے نو اللہ دی عدالت وچ لیاندا جائے گا، اللہ پاک دی عدالت وچ پیش ہوئے گا یوم القیامت، قیامت والے دن وَإِن قُتِلَ فِي سَبِيلِ اللَّهِ، او دی حالت ہوئے گی عام بندہ نہیں ہوئے گا، بڑے پروٹوکول دے نال پیش ہوئے گا بندہ کہ یار شہید آ رہے ہیں، صفانے دا ہو جان گیا، ادھر ادھر لوگ ہو جان گے، اے واسطے رستہ چھڑ دیتا جائے گا، کیونکہ شہید اگلیاں صفاں دے اندر آن گے، نبیاں تے رسولاں دے نال نال آن گے۔ اس عظیم انسان نو جدوں رب دی عدالت دے اندر پیش کیتا جائے گا، اللہ فرمائے گا فلانے موقع دے اوتے فلاں بندے دی امانت تو خیانت کیتی سی، ادی الامانت، جب تک دی امانت ادا نہیں کرے گا اتنی دیر تک میں رب دی جنت دے دروازے نہیں کھول سکتا۔ جنت دے دروازے اس وقت کھلن گے جدوں امانت ادا کرے گا، کر امانت ادا، نہیں تے نہیں کھل دے رب دی جنت دے دروازے۔ پہنا ہاں حق کھا کے شہادت دے رتبے تے فاز ہو جائے، ایسے ظالم نو اللہ اپنی جنت نہیں دینا۔ اپنی زندگی دھیاں دا حق مار کے ساری زمین پتراں دے نال لوان والے ظالم نو اللہ اپنی عدالت دے اندر کھڑا کر کے کہے گا کہ دھیاں دا حق دے، نہیں تے میں رب تینوں اپنی جنت نہیں جان دیندا۔ کسے بیوہ عورت تے مال تے قبضہ کرنے والا ظالم، کسے یتیم بھتیجے بھانجے یا کوئی پنڈ دا غریب، کوئی محلے دا یتیم، اس تے حق دے اوتے قبضہ کرنے والا ظالم، ان دا حق کھانے والا ظالم، یا کسے امانت رکھی ہے مکر گیا میں دیندا ہی نہیں، او پیو عدالت جڑی عدالت جو جان لے سکدے لے، ایسے ظالم نو کل قیامت والے دن رب کہے گا امانت ادا کرے گا تے جنت دے دروازے کھلنے نے، ورنہ جنیاں مرضی نمازاں چکی پھرنا ہے، تیری نماز تے روزے کسے کم دے نہیں۔ توڑے میرے بارے بات ہو رہی ہے، بلکہ ایک اور حدیث سناوا، صحیح مسلم دی حدیث، تاکہ مسئلہ اور واضح ہو جائے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی جناب سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، اس حدیث دے راوی نے لوگو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے ایک دن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے سانو خطبہ ارشاد فرمایا، لمبا خطبہ ارشاد فرمایا، اور نبی علیہ السلام نے اس خطبے دے اندر چوری دی مذمت بیان کی تھی، اللہ دے پیغمبر نے وعدہ خلافی دی مذمت بیان کی تھی، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے دھوکے دی مذمت بیان کی تھی، نبی علیہ السلام نے خیانت دی مذمت بیان کی تھی۔ جدو اللہ دے پیغمبر نے خیانت دی مذمت بیان کی تھی لوگو، اس موقع تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تھوڑا جے اللہ دے پیغمبر دی آواز تبدیل ہو گئی، اونچی آواز ہو گئی، نبی علیہ السلام دی دکھی آواز دے نال نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، او میری امت دے لوگو میں تنوں دس کے جا رہا ہوں، امانت دے اندر خیانت کرنا اے بہت بڑا گناہ ہے، امانت دے اندر خیانت کرنا اے بہت بڑا جرم ہے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اللہ دی عدالت لگی ہوئے گی، میرا کوئی امتی میرے سامنے آئے گا تو دی گردن دے اوتے اونٹ لدیا ہویا ہوئے گا، تے اونٹ بلبلا رہا ہوئے گا،
تے امتی میرا میرے کول آئے گا کہے گا یا رسول اللہ اغثنی، اللہ دے نبی اس اونٹ تو میری جان چھڑوا دو، اس عذاب تو میری جان چھڑوا دو، میری کوئی مدد کرو، میری امداد کرو، میرا ساتھ دو یا رسول اللہ، رب کو سفارش کرو، میری شفاعت کرو، اللہ پاک میری مینوں معاف فرما دے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اس وقت میں انہوں جواب دیاں گا لا املیک لک شیئا قد ابلغت، اللہ دے پاک قد بلغت، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے بندہ جنہوں میرے کو لائے گا آ کے کہے گا میری امداد کرو، میں اس وقت فرماواں گا لا املیک لک شیئا، میں کسی قسم دی تیری حمایت نہیں کر سکتا، میں تیری کسی قسم دی مدد نہیں کر سکتا، قد ابلغتک، میں تیرے تک واضح کر کے پہنچا آیا سا، جڑا بندہ امانت وچ خیانت کرے گا او دا حال ہوئی ہوئے گا، ہن بھگت اپنی سزا۔ نبی پاک نے فرمایا دوسرا بندہ میرے کو آئے گا جدے سر دے اوتے اللہ دے پیغمبر نے فرمایا بکری سوار ہوئے گی، آ کے کہے گا اغثنی یا رسول اللہ، اللہ دے نبی میری شفاعت کرو، اللہ پاک مینوں معافی دے دے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میں اے ہوئی جواب دیاں گا میں دنیا چ واضح کر کے آیا سا، کسی دی خیانت کر کے نہ آیا جے، ہن عذاب نو بھگت تے تینوں اللہ دی طرفوں سزا ہے۔ آپ نے فرمایا کوئی بندہ ایسا آئے گا جدی گردن تے گھوڑا سوار ہوئے گا، آپ نے فرمایا ایک بندہ ایسا بھی آئے گا جدی گردن تے سونا تے چاندی سوار ہوئے گا، کوئی بندہ ایسا آئے گا جدی گردن دے اوتے مٹی سوار ہوئے گی، نبی پاک نے فرمایا میرے کول آئے گا درہم و دینار تے دولت سوار ہوئے گی، آ کے کہے گا یا رسول اللہ اس عذاب تو بڑا پریشان ہاں، اللہ کو دعا کرو مینوں رب اس عذاب تو نجات دے دے۔ نبی پاک نے فرمایا اے ہوئی جواب دیاں گا لا املک لک، میں تیری کسی قسم دی کوئی حمایت نہیں کرنی، قد ابلغت لک، میں تیرے واسطے سارا کچھ پہنچا کے آیا سا لیکن تو آپ نہیں منی، تیری مرضی ہے۔ میں گزارش کر رہا ہوں بزرگوں اے نہ سمجھو کہ رب دی عدالت چھوٹ مل جائے گی، صحیح مسلم دا حوالہ میں حوالے دا ذمہ دار ہوں، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے دنیا لوگوں بڑی عارضی جے، اے نہ سمجھا جے کسے دا حق کھا کے اسی کامیاب ہو گیا، کسے دی امانت خیانت کر کے اسی کامیاب ہو گیا، نہیں نہیں لوگوں کل اللہ دی عدالت دے اندر نبی پاک نے فرمایا دنیا دے سارے انسان ہون گے، اللہ پاک ہر کسی نو دا حق لے کے دے گا، حتیٰ کہ ایک سنگا والی بکری نے بغیر سنگا والی بکری تے بھی کوئی ظلم کیتا ہے گا، جانور دا حساب دے رہا ہے گا، اتھے انسان نو کس طرح چھوٹ ملے گی، دنیا تے اپنے حساب برابر کر کے جاؤ، دنیا تے جڑے مال خیانت کیتی ہے او دے کولوں معافی مانگ کے جاؤ تے دی امانت واپس لوٹا کے جاؤ، کل قیامت والے دن نبی پاک دی شفاعت بھی نصیب ہوئے گی تے اللہ دی جنت بھی نصیب ہوئے گی۔ آپ نے فرمایا دو قسم دے بندے ایسے نے جنہاں دی سفارش میں کوئی نہیں کرنی، آ کے منتاں کرنگے ترلے کرنگے اللہ دے نبی ساڈی سفارش کر دیو، آپ نے فرمایا میری شفاعت انہاں نصیب نہیں ہوئے گی، انہیں جو ایک بدبخت ہو بھی ہے جو کسی دی امانت خیانت کر دے، دو نمبری کر دے، دھوکھا کر دے، دھوکھا امانتاں دھوکھے کر دے، میرے عزیزوں اس گناہ تو بچو، اے بڑی بری تے گندی سزا ہے، اور اے دی سزا صرف قیامت والے دن نہیں جے ملنی، پھر سنو اے دی سزا صرف قیامت والے دن نہیں جے ملنی، امانت خیانت کرنا ایسا حقیر تے گندا جرم ہے، ایسا بدترین گناہ ہے، اے دی سزا مرن تو بعد فوری شروع ہو جاندی ہے، مرن تو بعد فوری شروع ہو جاندی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث سنو، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میں جدوں معراج دے موقع تے گیا، معراج دے موقع تے آپ نے فرمایا ثم اتا علی رجل، مینوں ایک بندے کو لے جانا گیا، ایک بندے نو میں ویکھیا، ایک بندے دے کول بہت زیادہ دولت دا چیزاں دا ڈھیر لگا ہویا ہے تے اونوں اللہ کہندا چک نہیں سکدا، فرشتہ کہندا ہے چک نہیں سکدا، آپ نے فرمایا وہ بھار جڑا او دے سامنے پیا سی او تے چکیندا ہی نہیں پیا، لیکن او وزن مزید وددا جا رہا، میں آکھیا جبریل اے تھوڑا کو وزن چک نہیں سکدا، تھوڑا کو وزن چک نہیں سکدا، اوکھا ہویا پیا، عذاب اے دے واسطے تے مزید وزن ودا رہے ہو کیویں چکے گا؟
جبریل کہنے لگے اللہ دے نبی اے صرف ہون نہیں ود رہا، قیامت تک یہ وزن انجی ودتا رہے گا، قیامت تک اس بدبخت اتے وزن اے دی گردن تے وزن ودتا رہے گا، اے دے کول چکیا نہیں نہ جاندا پیا ٹکا پیا تھلے، اے قیامت تک ودتا رہے گا۔ میں پوچھا جبریل ما ھذا الرجل، کی مسئلہ اس بندے دا، کی معاملہ اس بندے دا، وجہ کی ہے، کیوں اس دے نال اس طرح ہو رہا ہے؟ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جبریل نے میں اس وقت جواب دیتا اللہ دے محبوب پیغمبر ھذا رجل من امتک، اے تہاڈی امت دا بندہ ہے، پہلی امتاں دا بندہ نہیں، تہاڈی امت دا بندہ ہے۔ جبریل دا گناہ کیے، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جبریل نے میں جواب دیتا علیہ امانت الناس، اللہ دے نبی اے دے کو لوگاں دی امانتاں سن، اے دے کو لوگاں دی امانتاں سن، لا یستطیع اداہا، اے انہاں امانتاں نو ادا کرن دا حق نہیں سی رکھدا، طاقت نہیں سی رکھدا امانتاں ادا کرن دی، لیکن دی چاہت کی سی وہو یرید ان یزید علیہا، دی چاہت ایسی اور موقع مل جائے، خدمت دا اور موقع، کونسلر دی ڈیوٹی نبھا نہیں سکدا، آندا چیئرمین دا الیکشن میں لڑنا، چیئرمین دا ڈیوٹی نبھا نہیں سکدا، حق ادا نہیں، ایم پی دا الیکشن میں لڑنا، ایم پی دا حق ادا کر نہیں سکدا، ایم این دا الیکشن میں لڑنا، ایم پی دی ڈیوٹی نبھا نہیں سکدا، وزیر میں بننا، وزیر اعلیٰ میں بننا، وزیر چاہت ایسی ڈیوٹی اور مل جائے، ڈیوٹی تسی کہہ رہے ہوگے سیاسی بندیاں دی گل کر رہے ہیں تہاڈی بھی کر لیں گے، 3 پیریڈ پڑھا نہیں سکدا، آندا مینوں ہیڈ ماسٹر بناؤ سکول دا، مینوں اور ڈیوٹی دیو، سفارشاں کرواندا سی، سفارشاں مینوں کہو سفارش تے میرے 2 سکیل اور ود جان، سپاہی دی ڈیوٹی دے نہیں سکدا، انسپیکٹر بندا پھردا ہے، ایس ایچ او بندا پھردا ہے، سفارشاں کر کے پیسے دے کے رشوت دے کے، یعنی مزید عہدے دی لالچ رکھدا ہے۔ ایک مسیت مولوی سنبھال نہیں سکدا، علاقے دیاں ساریاں مسیتاں دا کنٹرول اپنے کول رکھن دی چاہت رکھدا ہے۔ نبی پاک نے فرمایا اچھا 2 بالاں نوں سنبھال نہیں سکدا، اندر دوسری شادی کرنی ہے، اور بچے ہونے چاہیے، نبی پاک دی امت تے اضافہ ہونا چاہیے، انہاں بچیاں دے حق کون ادا کرے گا، انہاں دی اس بیوی دا حق کون ادا، اے دے پورے ایک گھر دے خرچے پورے نہیں ہوندے، 2 گھراں دیاں سوچاں سوچدا ہے۔ ایسا بندہ جیڑا بندہ جس چیز دا اللہ نے انہوں حق دتا ہے، عہدہ دتا ہے، منصب دتا ہے، او دا حق ادا کر نہیں پیا سکدا، ہلے چاہتے کہ مزید ود جا، آپ نے فرمایا مرن تو بعد بھی پھر وزن بھی ودتا رہندا ہے، بوجھ بھی ودتا رہندا ہے۔ جبریل کہنے لگے اللہ دے نبی اے تے او سزا ہے جڑی قیامت تک ملے گی، قیامت تو بعد جدوں حساب کتاب ہوئے گا نا، اے دی ندامت تے شرمندگی تے رسوائی کائنات دیکھے گی، اللہ انہوں ذلیل تے رسوا کر کے رکھ دے گا۔ کیوں لوگاں دی امانتاں خیانتاں کردا سی، تنخواہ پوری لیندا سی، اپنا حصہ تے حق پورا لیندا سی، 2 نمبری کردا سی، 2 نمبری کردا سی۔ ایسا بندہ رب دی عدالت وچ گندا بندہ ہوئے گا، برا بندہ ہوئے گا، اللہ ایسے بندے نو ذلیل و رسوا کر دے گا۔ میرے عزیزو امانت خیانت نہیں کرنی، امانت دے اندر دیانت کرنی ہے، اللہ فائدے دے گا، اللہ رزق روزی وچ اضافہ کرے گا۔ میں نہیں کہہ رہا، اللہ دا قرآن ہے، اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبی، میں مختصر جے وقت وچ امانت دے فائدے پچھلے جمعے بھی دسے گا، تھوڑے جے ہن بھی دس دیاں، تسی یہ نہ کو سارے جمعے وچ سختی رہی ہے، لیکن یاد رکھو جنی سختی کریے خیانت دے معاملے وچ اتنی تھوڑی ہے، کیونکہ اسی اس معاملے دے اندر بڑے کمزور ہاں۔ اللہ کو دعا کرنے ہاں اللہ سانو ہر قسم دی خیانت تو محفوظ فرمائے۔ میں پہلے دس چکا امانت تو مراد صرف دولت نہیں، ہر عہدہ امان، کوئی باپ ہے تے اولاد ہے تے کول امانت ہے، کوئی خاوند ہے تے بیوی ہے تے کول امانت ہے، کوئی بیوی ہے تے خاوند دا مال تے عزت ہے کول امانت ہے، کوئی استاد ہے تے شاگرد ہے کول امانت، کوئی بھی سربراہ کسی بھی حصے دا ہے، یہ ساری عہدے کول امانتاں نے، اور انہاں امانتاں دے بارے قیامت والے دن پوچھ ہوئے گی۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن نازل فرمایا، اور قرآن کریم دے اندر امانت دے اندر دیانت کرن دے خیانت تو بچن دے فائدے بیان کیتے۔ پچھلے جمعے ایک اشارہ کیتا سی میں جناب یوسف علیہ السلام دا جیل سن، جیل چوں کڈ کے اللہ پاک نے او یوسف جدے کرتا بھی بھراواں نے اتار لیا سی، او
اس یوسف نو اللہ نے عزت کیا دی تھی؟ وزیر خزانہ بنایا، پھر مصر کا بادشاہ بنایا. کس چیز دی بنیاد تے؟ لم اخنہ بالغیب. یوسف علیہ السلام دا دعویٰ سی بادشاہ وقت نو دسو او دی غیر موجودگی دے اندر میں او دی امانت دے اندر کسی قسم دی کوئی خیانت نہیں کی تھی. امانت دار سن جناب یوسف. اس امانت داری دی وجہ تو اللہ پاک نے غربت ختم کی تھی. اللہ نے جیلاں دیاں سہولتاں وچوں کڈیا تے وقت دا بادشاہ بنا دیتا امانت داری دی وجہ تو. جے اس طرح بھی سمجھ نہ آوے اللہ پاک نے قرآن کریم دے اندر ایک اور اپنے نبی دا ذکر فرمایا ہے جنہاں دا نام جناب سیدنا حضرت موسیٰ علیہ السلام. بندہ مر گیا، جدوں بندہ مر گیا جناب موسیٰ تو قتل دے پلان تیار ہوئے. جناب موسیٰ علیہ السلام اپنا علاقہ چھوڑ کے ہجرت کر کے مدین دے کنویں تے گئے. لوگوں اس جگہ تے جا کے جناب موسیٰ علیہ السلام نے منظر دیکھیا. دونوں جوان لڑکیاں لہدا کھڑی ہوئی ہیں، لوگ اپنے بکریاں نو پانی پلا رہے. سارا واقعہ بیان کرنا مقصد نہیں، اشارہ سمجھانا مقصد ہے. جناب موسیٰ علیہ السلام نے انہاں لڑکیاں دی حمایت کی تھی، انہاں نو پانی پلا دیتا. اے دو نوجوان بیٹیاں اپنے گھر دے اندر وقت تو پہلے پہنچ گئیاں. باپ نبینا ہے، اکھاں تو نظر نہیں آندا، کمزور جا باپ ہے. پریشان ہو گئے جناب شعیب، لگدا ہے میریاں دھیاں نال اج کوئی مسئلہ بن گیا ہے. یہ وجہ تو جلدی گھر واپس آ گئیاں نے. فوری طور تے پوچھیا کی ماجرا تے کی مسئلہ بنے ہیں؟ اج وقت دی تبدیلی ہو گئی ہے، تسی اپنی بیٹیاں کولوں سوال کریا کرو میری بیٹی تیرے کالج دا وقت ہے، اج دیر نال کیوں آئی ہے، اج لیٹ کیوں آئی ہے، اج جلدی کیوں آ گئی ہے؟ اے میرے کول تے اتنے پیسے نہیں، تیرے کولوں قسم و قسم دا لباس کتھوں آ رہے ہیں، اے اتنیاں چیزاں عیاشیاں کتھوں ہو رہی ہیں؟ تسی بھی اپنی دھیاں کول، اپنے پتراں کول، اپنی اولاد کول اے سوالات کریا کرو. جناب شعیب نے پوچھا اج تواڈے جلدی آن دی وجہ کیا ہے؟ تے اج بکریاں بھی پہلے نالوں زیادہ سیر نے. جناب شعیب نو جواب دین لگیاں ایک جوان نو اسی ویکھ کے آئیاں وا، او جوان نے ساری حمایت کیتی ہے تے او دی وجہ تو اج اسی گھر جلدی پہنچ گئیاں. جناب شعیب پوچھن لگے کیسا او جوان ہے؟ انہاں نے خوبیاں بیان کیتیاں. ایک بیٹی کہن لگی بابا جان تہانوں ملازم دی تلاش ہے، جے ملازم رکھنا چاہتے ہو، جے مزدوری تے کسے نو رکھنا چاہتے ہو تو میرا مشورہ ہے اس نوجوان نو اپنے کول رکھ لو. آکھن لگے او دی وجہ کیا ہے؟ جواب دین لگی القوی الامین. او دی پہلی خوبی ہے کہ نوجوان طاقت والا کام کار گھر دے سنبھال لے گا. تو دوسری خوبی بابا او دی ہے امانت دار انسان ہے، امین انسان ہے، خیانت کرنے والا نہیں. بابا جان تسی انہوں اپنا بیٹا بنا کے اپنے گھر رکھ لا تو تھوڑی امانت وچ خیانت نہیں کرے گا. اس خوبی دی وجہ تو جناب یوشع اتنا خوش ہوئے. جناب موسیٰ نو بلوایا، لوگوں 10 سال جناب موسیٰ علیہ السلام انہاں دے گھر رہے. حضرت موسیٰ علیہ السلام نو رشتہ بھی ملیا، اللہ دے پاک نبی جناب موسیٰ نو کھانا بھی ملیا، رہائش ملی ہے. کیڑی خوبی دی وجہ تو؟ لوگوں امانت والی خوبی دی وجہ تو. اس لیے سمجھ آندا ہے جڑا بندہ امانت دار ہوئے اللہ انہوں بھکھا نہیں مرن دیندا، جڑا بندہ امانت دار ہوئے اللہ انہوں ذلیل نہیں ہون دیندا، جڑا بندہ امانت دار ہوئے اللہ انہوں دکھی نہیں رہن دیندا، جڑا بندہ امانت دار ہوئے اللہ انہوں پریشان نہیں رہن دیندا. کامیابی دا مقدر ہوندی ہے، ہمیشہ اللہ پاک دے رزق وچ اضافہ فرما دیندا ہے. جناب سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ بھی فرماندے ہوندے سن مفتاح الرزق الامانہ، مفتاح الرزق الامانہ. لوگوں رزق دے تالے کھولنے نے، بند رزق دے دروازے کھولنے نے تے امانت دار بن جاؤ. اے امانت رزق دی چابی ہے، اے امانت برکت دی چابی ہے، اے امانت روزی دی چابی ہے. جے تسی چاہتے ہو اللہ رزق روزی وچ اضافہ کر دے، اپنے اندر امانت والی خوبی پیدا کر لو، اللہ رزق روزی وچ برکت فرما دے گا. جے سمجھ نہیں آندی جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ دے اس واقعے تے غور کرو. مدینے تو باہر ایک جگہ تے دوپہر دا وقت ہے، ایک چھان دے درخت دے تھلے جناب عبداللہ بن عمر رضی اللہ عنہما نے دسترخوان لگایا تو کھانا کھان لگے. ایک نوجوان قریب تو گزر رہا، جناب عبداللہ بن عمر کہنے لگے ہلما یا رائی ہلما، اور بکریاں دے چرواہیا
آ ساڈے نال بیٹھ کے کھانا کھا. اے کہن لگا میں تواڈے نال کھانا نہیں کھا سکدا. کی وجہ طلب نہیں. کہن لگا طلب تے ہے لیکن انی صائم, میں روزے دی حالت چاں, میں روزے دی وجہ تو تواڈے نال کھانا نہیں کھا سکدا. جناب عبداللہ بن عمر حیران ہوئے, یار اس نوجوان نے گرمی دی اتنی شدت دے اندر پہاڑاں وچ بکریاں چرا رہے ہیں تے پھر بھی روزہ رکھیا ہوا ہے. خیر تے ہوے ایدی نیکی نو چیک کرنے ہو. گرمیاں دی دوپہر لمبے دن تے فرضی روزے بھی نہیں, نفلی روزہ رکھیا ہے, رمضان دا مہینہ بھی نہیں. عجیب نوجوان ہے, بکریاں چرا رہے ہیں پہاڑاں دے اندر, کوئی گھر وچ ستا ہویا بھی نہیں, دھوپ تے نال روزہ رکھیا ہوا ہے. کہن لگے اچھا یار انج کر انہاں بکریاں وچوں ایک بکری سانو دے دے, پیسے بھی دے دیاں تے افطاری واسطے تینوں گوشت بھی دے دیاں گے. شام دے وقت گوشت نال افطاری بھی کر لیں تے پیسے بھی بن جان گے. اے نوجوان کہن لگا ابن عمر اے بکریاں میریاں نہیں, اے بکریاں میرے مالک دی امانت ہے میرے کول, میں اس امانت دے اندر خیانت نہیں کر سکدا. حضرت عبداللہ بن عمر فرمان لگے یار مالک پوچھے گا, مالک نو آکھی ایک بھیڑیا آیا سی تے بکری نو چک کے لے گئے, مالک کیڑا تحقیق کرنا لگے. اس نوجوان دا جواب سنو, ہر گلے تے بہن والا, ہر دکان تے بہن والا, ہر جگہ تے بہن والا نوجوان ملازم اگر یہ ہوئی سوچ رکھے اللہ انہوں کدی بھوکا نہ رہن دے, اللہ دے رزق روزی وچ برکت فرما دے. اے نوجوان کہن لگا ابن عمر جے میرا مالک نہیں ویکھ رہا تے عرشاں دا مالک تے ویکھ رہے. این اللہ, میں اپنے مالک دی غیر موجودگی دے اندر او دے مال وچ خیانت کراں تے ہیرا پھیری کراں, میرے مالک نو دنیا وچ پتہ نہیں لگے گا, میرے رب نو تے پتہ لگ گیا ہے. جناب عبداللہ بن عمر جملہ سنیا, اتنے حیران ہوئے, بار بار ہوئی جملہ اپنی زبان تے جاری ہو گیا ہے وہ بکریاں دے چرواہے نوجواناں تیرا یہ جملہ ہے اللہ, کتنی پیاری سوچ ہے تیری, کتنی اعلیٰ سوچ ہے تیری. مدینے دے اندر گئے, اے دے مالک دا پتہ کیتا, کہنے لگے بکریاں مینوں ویچ دے, ساریاں بکریاں دا ریور خرید رہا لوگ, کہنے لگے اپنا غلام بھی ویچ دے, اے دا غلام بھی مل خرید رہا. جناب عبداللہ بن عمر اس نوجوان کو لائے, اس نوجوان نو آگے کہنے لگے اج تو بعد تو آزاد ہے, میں تینوں تیرے مالک کو مل لے کے آیا ہوں, میں تینوں آزاد کر رہا ہوں. تے دوسری گل سن, اے بکریاں بھی تینوں تحفے دے رہا ہوں. لوگوں غلامی آزادی وچ تبدیل ہوئی ہے تے بکریاں دے ریوڑ دا مالک بن گئے, یعنی غلامی بھی ختم ہو گئی تے رزق روزی بھی اللہ پاک نے بے بہا عطا فرما دیتا. کیڑی شے دی وجہ تو, امانت دی وجہ تو. تسی امانت دار بن جاؤ, اللہ پاک تہاڈیاں بھکھاں مٹا دے گا, اللہ پریشانیاں مٹا دے گا, اللہ پاک تہاڈی زندگی دے اندر رزق تے روزی دے اندر اضافہ فرما دے گا. دکھ مک گئے کہ غلامی تو آزاد ہو گئے, بکریاں دے ریوڑ دا مالک بن گئے. کیڑی شے دی وجہ تو امانت دی وجہ. اس طرح دیاں ڈھیر ساری مثالاں قرآن و حدیث وچ موجود نے. میں گزارش کراں گا بزرگو, خیانت نہیں کرنی کسے معاملے. اگر کر بھی بیٹھے ہو نا, ہن زندگی دا موقع ہے, ہن موقع ہے, تیاں دا حق مار بیٹھے ہو, بہناں دا حق مار بیٹھے, ہمسایہ دا, کسے غریب کسے نو بھی دھوکا دے بیٹھے ہو, تے ہن موقع ہے, توبہ کر لو, معافی مانگ لو. اللہ رب العالمین معاف فرمان والا ہے, اللہ پاک اپنی رحمت فرما دے گا. اللہ کول دعا ہے اللہ تعالی سانو امانت دے اندر دیانت کرن دی توفیق عطا فرمائے تے خیانت تو بچن دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب